سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں اپنے دوستاں، بزرگاں، صاحباناں دا بہت شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی گھلدے نیں۔ تے اج میں جناب دی خدمت وچ داستان علی بابا 40 چور دا دوجا حصہ پیش کر رہیا ہاں۔ جتھوں پہلا حصہ میں چھڈیا سی، اوتھوں ہی میں جناب دی خدمت وچ دوجا حصہ پیش کر رہیا ہاں۔ علی بابے دا بھرا قسیم علی بابے کولوں مکر و فریب نال غار دا پتہ پچھ کے دوسرے دن چار پنج کھوتے لے کے غار ول جاندا ہے، تاں جے خزانہ لٹ کے لے آواں۔ اوہ خزانہ لٹن کیویں جاندا ہے، صادق بھٹی پیش کردا ہے۔ تے ایہدی فرمائش کردے نیں امیر مغل، علی شیر مغل تے ننھا ٹائیگر۔ تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی۔ تے شاعر نذیر سلطانی لکھدا ہے تے اوہ کیویں جاندا ہے۔ پچھ کے کوٹ قسیم تے ٹریا، ٹریا ول اوہ غار، پے گیا اوہ راہ غار دے لے کے کھوتے چار، لے کے کھوتے چار۔ منہ دے وچ پکاندا جاندا جی، منہ دے وچ پکاندا جاندا، غار کھلن دا کوٹ، نالے ٹریا جاندا اوہ ول پہاڑی روڈ، ول پہاڑی روڈ۔ جا کے اگے غار دے اوہنے، جا کے اگے غار دے اوہنے، کھل جا سم سم اوس کہیا۔ ایہدا آواز سن کے سجنو کھل اوہ غار گیا، کھل اوہ غار گیا۔ اندر جا قسیم نے تکیا، ہو، اندر جا قسیم نے تکیا، تکیا جدوں مال، نال خوشی دے ہو گیا اوہدا سجنو برا حال، سجنو برا حال۔ جدوں قسیم غار دے اندر داخل ہویا، اوہنے چار چفیرے ویکھیا، سونا، چاندی، ہیرے، موتی، لال جواہر پئے تے بڑا خوش ہویا۔ اوہنے چھیتی دے نال چھٹاں بھر لئیاں۔ جدوں غار دے وچوں باہر آؤن ڈیا سی، دروازہ کھولن دا کوڈ بھل گیا تے اوتھے کیویں پریشان ہوندا ہے تے صادق بھٹی پیش کردا ہے۔ چھٹاں اوہنے بھر لئیاں تے کڈھن لگا باہر، یاد نہ رہ گئے اس نوں حرف سجنو بوہے دے چار، سجنو بوہے دے چار۔ ہویا پریشان اوہ بندہ جی، ہویا پریشان اوہ بندہ جی، ہویا اے وچ غار۔ روندا رہیا اوتھے سجنو بوہے نوں ٹکراں مار، بوہے نوں ٹکراں مار۔ اتوں ڈاکو آ گئے سجنو، اتوں ڈاکو آ گئے سجنو، کھولیا اوہناں غار۔ ویکھیا جد قسیم نوں اوتھے اوہناں دتا مار، اوہناں دتا مار۔ جدوں ڈاکوآں نے قسیم نوں مار دتا تے اوہدی بیوی ڈیک ڈیک کے علی بابے دے گھر گئی تے جا کے کہن لگی، تیرا بھرا غار ول گیا سی تے اجے اوہ واپس نہیں آیا۔ علی بابا تے قسیم دی بیوی دوویں غار ول جاندے نیں۔ جدوں غار وچ گئے تے قسیم اوتھے قتل ہویا پیا سی تے اوہنوں اوہناں چک کے کھوتے تے پا کے تے گھر لے آندا۔ تے قسیم دی نوکرانی بڑی ہوشیار سی۔ اوہناں کہیا، سانوں ایہدی موت دی خبر بستی والیاں کولوں لکانی چاہیدی اے۔ تے بستی والیاں توں چوری جا کے دفنا دیندے نیں۔ آہ بستی دے وچ اک حکیم رہندا سی، اوہنوں جا کے کہن لگے، تینوں جے کوئی پچھے توں کہویں ایہہ بیمار سی تے میرے کولوں دوائی لیندا رہیا اے پر بچیا نہیں اے۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ مر گیا قسیم تے بیوی ہوئی بڑی لاچار۔ اوہدے مرن توں بعد سی سجنو رہن لگی اوہ بیمار، رہن لگی اوہ بیمار۔ اوہدی نوکرانی اوہدی بھٹیا، اوہدی نوکرانی اوہدی بھٹیا رہی سی خذمتگار۔ مر گئی قسیم دی بیوی سجنو، کڈھے نہ دن چار، کڈھے نہ دن چار۔ کہن لگی نوکرانی جی، ہن کی کراں گی میں؟ کم کار نہ لبھے جے کر بھکھی مراں گی میں، بھکھی مراں گی میں۔ علی بابے نے سوچیا کڑیے، او، علی بابے نے سوچیا کڑیے، کڑی اے بڑی ہوشیار۔ ایہنوں رکھاں گھر وچ نوکر، کرے گی کم کار، کرے گی کم کار۔ علی بابے نے اوس نوکرانی نوں اپنے گھر وچ نوکر رکھ لیا۔ آ تے اودھروں اگلے دن چور غار دے وچ واپس آئے تے اوہناں ویکھیا لاش غائب سی۔ اوہ بڑے حیران پریشان ہو گئے۔ اوہ کہن لگے، کسے نوں ساڈی غار دے کوڈ the پتہ لگ گیا اے۔ اوہناں سوچیا، پنڈ دی بستی وچ جا کے مرگ والا گھر لبھیے۔ اوہ کیویں جا کے مرگ والا گھر لبھدے نیں؟ شاعر ایتھے کی لکھدا اے؟ چور اگے اس بستی تے، چور اگے اس بستی تے لگے کرن تلاش۔ کون ایتھے مریا اے تے کیہدی آئی اے لاش، کیہدی آئی اے لاش۔ اوہناں وچوں اک سی چور، اوہناں وچوں اک سی چور کول گیا اے حکیم۔ دسیا اس نوں حکیم نے بئی مر گیا اے قسیم، مر گیا اے قسیم۔ بیوی اوہدی مر گئی تے، بیوی اوہدی مر گئی تے گھر پیا اے ویران۔ گلاں اوہدیاں سن کے چور تے ہویا بڑا حیران، ہویا بڑا حیران۔ علی بابے دے گھر نوں اس نے، ہو، علی بابے دے گھر نوں اس نے دتا چور نوں ٹور۔ علی بابے دے گھر نوں لبھیا، لبھیا سی اس چور، لبھیا سی اس چور۔ جدوں حکیم نے اس چور نوں دسیا وی قسیم مر گیا اے، تے اوہدی نوکرانی میرے کولوں دوائی لجاندی رہی اے، پر اوہ بچیا نہیں وچارا۔ پچھلی گلی وچ اوہدا بھائی علی بابا رہندا اے تے چور نوں شک ہویا بھئی اوہدی لاش نوں ایہہ ای لے کے آیا اے، تے جا کے اوہدے دروازے تے نشانی لا کے کہن لگا، کل میں اپنے گروہ نوں لے کے آواں گا تے ایہناں ساریاں نوں کل میں مار دیواں گا۔ تے شاعر ایتھے کی لکھدا تے صادق بھٹی پیش کردا اے۔ چور نشان لا کے تے جی گیا اے اپنی غار۔ نوکرانی جدوں نکلی اپنے گھر دے وچوں باہر، نکلی اوہ باہر۔ ویکھیا لگا بوہے اوہناں دے، ویکھیا لگا بوہے اوہناں دے، لگا اک نشان۔ ویکھ نشان نوں ہو گئی سجنو بڑی اوہ پریشان، ہو گئی اوہ پریشان۔ شک پے گیا اس نوں تے، شک پے گیا اس نوں تے ہون گے چور۔ ویکھ نشان چپ اوہ کر گئی، پایا نہیں سی شور، پایا نہیں سی شور۔ ہر اک بوہے اتے اوہنے، ہو، ہر اک بوہے اتے اوہنے لایا اک نشان، تاکہ چور کوئی وی ایہنوں سکے نہ پچھان، سکے نہ پہچان۔ اگلی رات جدوں ہوئی، چور بستی وچ آئے تاں ویکھ کے پریشان ہو گئے بھئی ہر دروازے اتے اکو ای نشان لگا ہویا اے۔ اوہ ویکھ کے تے واپس چلے گئے۔ اگلے دن چوراں دا سردار بستی وچ آیا، علی بابے دا گھر لبھ کے چنگی طرح یاد کر کے واپس چلا گیا۔ تے اوہ رات نوں آ کے کیویں علی بابے دے گھر جاندا تے صادق بھٹی پیش کردا۔ جا کے اوہناں غار دے وچ، جا کے اوہناں غار دے وچ کھچر سی منگوائے۔ پھیرے اوہناں تیل والے 40 ڈرم بنائے، 40 ڈرم بنائے۔ اک دے وچ تیل پایا، اک دے وچ تیل پایا، باقی چور لکائے۔ منہ اوہناں دے بند سی کیتے، کھچراں اتے لدائے، کھچراں اتے لدائے۔ لے کے کھچر بستی دے وچ، لے کے کھچر بستی دے وچ اوہ سردار سی آیا۔ علی بابے دا بوہا اوہنے بستی آن کھڑکایا، بستی آن کھڑکایا۔ علی بابے نوں آکھن لگا جی، علی بابے نوں آکھن لگا، میں مسافر راہی، رات گزارن دا موقع دے دے، توں میرا ایں بھائی، توں میرا ایں بھائی۔ علی بابے نے اوس سوداگر نوں رات رہن واسطے جگہ دے دتی تے علی بابے دی نوکرانی مرغیانہ اوہ سارا واقعہ ویہندی پئی سی کہ اوہ کی کردی اے۔ صادق بھٹی پیش کردا۔ مرغیانہ آن کے اوتھے، مرغیانہ آن کے اوتھے ڈرم چ جھاتی ماری۔ فیر مکان دی اوہنے سجنو کھولی سی اک باری، کھولی سی اک باری۔ ایسے طرح سردار اندر داخل ہو گیا۔ ادھ رات نوں جدوں نوکرانی کھانا لے کے آئی تے اوہنے سردار دے ہتھ وچ انگوٹھی ویکھی تے اوہنے پچھان لئی۔ ادوں کہن لگی، ایہدے نال دی انگوٹھی علی بابا دے غار وچوں لے کے آیا سی۔ تے نوکرانی نوں شک پے جاندا اے۔ اوہ آہندی، دال وچ کجھ کالا کالا اے۔ ادھ نوکرانی اوس توں بعد ڈرماں ول جا کے جھاتی ماردی اے تے اک ڈرم نوں جا کے کھڑکاندی اے۔ اگوں چور آہندا، سردار اے۔ ادھ اوہ سارے ڈرم وارو واری چیک کردی اے۔ اک ڈرم توں علاوہ باقی ڈرماں وچ چور لکے سن۔ ادھ جیہڑے ڈرم وچ تیل سی، اوہنے اوس ڈرم وچوں تیل کڈھیا تے خوب گرم کیتا تے جگ بھر بھر کے سارے ڈرماں وچ پا دتا تے چور سارے سڑ گئے۔ تے جدوں رات نوں سردار اوہناں نوں ملن گیا تے اوہنے ویکھیا تے چور سارے مرے پئے سن تے سردار نے ہوکا لیا تے اوہدی وی جان نکل گئی۔ ایسے طرح سردار اپنے جال وچ آپی پھس گیا تے نوکرانی نے ایہہ سارا واقعہ دنے علی بابے نوں سنایا تے علی بابے نے آکھیا، توں میری جان بچائی اے، اج توں توں ساڈی نوکرانی نہیں، ساڈے گھر دا اک توں جی ایں۔ علی بابے نے شام دا انتظار کیتا۔ جس ویلے شام پے گئی، پرانے دور ہوندے ہن، اودوں گڈاں ہوندیاں ہن۔ اوہنے اک گڈ منگائی، اوہ سارے ڈاکو وچ لدے تے جا کے دریا وچ سٹ آئے۔ ادھ اوس توں بعد علی بابے نے غار دے وچوں جا کے جیہڑا سونا زیور ای سی سارا کھچراں تے لد کے لے آندا۔ ادھ اوہ بڑا امیر ہو گیا تے اوہ سارے خوشی خوشی رہن لگ پئے۔ ایتھے میاں صاحب کھڑی شریف آلے لکھدے نیں، بہتی خوشی غمی بروبر، اس وچ شک نہ جانی، سک جاندا اے اوہ رکھ محمد جس نوں بہتا پانی۔ او بہتی خوشی غمی بروبر جی، بہتی خوشی غمی بروبر، اس وچ شک نہ جانی، اس وچ شک نہ جانی۔ سک جاندا جے اوہ رکھ محمد، جس نوں بہتا پانی، جس نوں بہتا پانی۔ او پڑھنے دا توں مان کریں نہ جی، پڑھنے دا توں مان کریں نہ، ایہہ نہ آکھیں میں پڑھیا۔ رب جبار قہار سدا دا اے، روڑھ دیندا اے ددھ کڑھیا، روڑھ دیندا اے ددھ کڑھیا۔ لو وی میرے دوستو، بزرگو، سجنو، مترو، میں امید کرنا علی بابا 40 چور دی ایہہ کہانی تہانوں ضرور پسند آئی ہووے گی۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالہ جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔